اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا إله واحد وإن لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا، اے مقام
عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 6واں سپارہ سپارے دا رکوع 14واں سورت دا نام سورہ المائدہ سورت دا رکوع 10واں اللہ خالق و مالک نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دی زبان پاک دے ذریعے ساڈے تک یہ پیغام پہنچایا نیکی کیا ہے اور برائی کیا ہے، یعنی ہر نیکی دا راستہ نبی پاک علیہ السلام نے او دی وضاحت فرمائی اور نشان دہی فرمائی، اور ہر برائی دا راستہ گناہ اور معصیت دا راستہ نبی علیہ السلام نے او دی نشان دہی فرمائی، یعنی برائی کیا ہے نیکی کیا ہے۔ اگر قرآن و سنت دا قرآن و حدیث دا مطالعہ کیتا جائے تو بہت ساریاں ایسیاں چیزاں سانو سامنے میسر آندیاں نے کہ کون خوش نصیب نے جنہاں نو اللہ نیکی تقوی للہیت اور اخلاص دی دولت نال مالا مال فرما کے نیکی کرن دا موقع اور پھر صلہ عطا فرماندے نے، اور کون بد نصیب نے جنہاں نو اللہ ذوالجلال والاکرام دنیا دے اندر بھی ناکام نامراد رکھ دے نے، اور قیامت دے دن بھی اللہ دے دربار وچوں ناکام اور نامراد ہی لوگاں دے سامنے نظر آؤں گے۔ دعا فرماؤ اللہ سانو خوش نصیب لوگاں شامل فرما لے، اور بد نصیباں دی صف وچوں اللہ سانو محفوظ فرما لے۔ اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اونا 3 بد نصیب قسم دے لوگاں دا تذکرہ کرنا چاہنا۔ 3 قسم دے بد نصیب لوگ کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام رحمت دی نظر نال نہیں دیکھن گے۔ 3 بد نصیب کہ جڑے دنیا دے اندر گھاٹے اور خسارے دا سودا اور قیامت دے دن رسوائی اونا دا مقدر بن جائے گی۔ اللہم لا تجعلنا منہم، اللہ سانو سارے انو اس بدبخت ٹولے تے اس بدبخت جماعت کولوں بچا کے رکھی۔ میرے بھائیو میرے برادر، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اونا 3 بد نصیب قسم دے لوگاں دا تذکرہ مختلف مقامات تے فرمایا۔ آؤ ذرا اللہ اور اس دے پاک پیغمبر آمنہ دلال امام الانبیاء حبیب خدا
محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے فرامین گرامی چوں انہاں نو ذرا پہچانیے، دیکھیے اور خود کوشش کریے کہ اس ٹولے کولوں بچ کے رہیے۔ آؤ ذرا انہاں لوگاں دا تذکرہ، تین چیزاں دا تذکرہ میں عرض کیتا ہے نا، اور اللہ نے ایتھے انہاں تین چیزاں دا ایک مقام تے ذکر فرمایا، یہودیاں دا، عیسائیاں دا بطور خاص، اور اس مقام تے اعلان کیتا اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ ثَالِثُ ثَلَاثَةٍ لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ ثَالِثُ ثَلَاثَةٍ انہاں لوگاں نے اللہ نال کفر کیتا ہے، انہاں لوگاں نے رب العالمین دی نافرمانی کیتی۔ کیڑے؟ الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ، تینہ والا عقیدہ جڑا نا، تینہ والا عقیدہ کی ہے؟ حضرت عیسیٰ بھی اللہ ہے، نعوذ باللہ، حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ بھی اللہ ہے، اور اللہ تے خود اللہ ہے، یعنی تینہ نو اپنا الہ بنایا۔ اور اس واسطے اللہ ذوالجلال قیامت دن جناب عیسیٰ علیہ السلام آپ کو لو سوال فرمان گے، یا عیسیٰ ابن مریم انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ۔ اے عیسیٰ پیارے، یا عیسیٰ ابن مریم انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ، قال سبحانک ما یکون لی ان اقول ما لیس لی بحق ان کنت قلته فقد علمت تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک انک انت علام الغیوب۔ میرے بھائیو، میرے برادر، میں بھی تے تسی بھی اپنے گھرے بان دی اساں چانکن ہے کہ ساڈے اعمال تے افعال کی نے تے اسی کس حد تک اللہ دیاں نافرمانیاں دی طرف جا رہے ہیں۔ اور یار میری تہاڈی تے حیثیت تے اوقات ہی کوئی نہیں ہے۔ اللہ ذوالجلال دے پیارے نبی نے سیدنا جناب عیسیٰ علیہ السلام، اور نبی بھی ہونے جنہاں نو اللہ نے اپنے خاص کلمے نال خاص قدرت نہ پیدا فرمایا۔ عام قدرت الہ اور قدرت خداوندی اے وے، اللہ ماں باپ یعنی خاوند تے بیوی دے ملاپ دے بعد بچہ پیدا فرماندے نے، ایتھے رب العالمین نے بن باپ دے جناب عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا۔ ایڈے رب دے لاڈلے تے ایڈے رب دے پیارے نبی نے تے قیامت دے دن اللہ ذوالجلال والی کرام فرما رہے نے، یا عیسیٰ ابن مریم، او عیسیٰ پیارے، اے مریم دے بیٹے، انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ، مینو اے دسو تساں لوکاں نو آکھیا سی کہ اللہ تو علاوہ مینو بھی الہ من لو، تساں لوکاں نو آکھیا سی اللہ تو علاوہ میری ماں نو بھی الہ من لو، انت قلت للناس
الناس اتخذونی و امی الہین من دون اللہ. تے جواب جناب عیسیٰ دے رہے نے قال سبحانک قال سبحانک ان تکون اے عرش والے ربا. پہلی گل تے اے وے تسی ہر عیب تو پاک ہو. ما یکون لی انا اقول ما لیس لی بحق. اللہ جی تے مینو حق ہی نہیں پہنچدا میں انج دی گل کراں. تے اے عرشاں والے ربا ان کنت قلتہ فقد علمت. اللہ جے میں آکھیا تے تو جانا ہے. ان کنت قلتہ فقد علمت تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک. اے عرشاں والے ربا جو میرے جی وچ اللہ جی تسی جان دے ہو تے جو تواڈے جی وچ اے میرے مالک میں نہیں جاندا. پروانے قرآن دیو ایتھے بھی تیناں دا تذکرہ یعنی اللہ دی ذات الہ ہے. یہ ظالمان عیسائیاں نے اللہ نو بھی الہ جناب عیسیٰ نو بھی الہ حضرت مریم نو تیناں دی گل ایتھے ہو رہی ہے. تے اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تین قسم دے بد نصیب ذرا ذہن چ رکھے آدھے. نبی پاک علیہ السلام دا فرمان گرامی آپ فرمان دے نے تین قسم دے لوگ قیامت دے دن ایسے ہونگے جنہ وال رب العالمین رحمت دی نظر نال ویکھن گے ہی نہیں. تین قسم دے بد نصیب بندے اروانے قرآن دیو. نبی پاک علیہ السلام نے مختلف موقع آتے کدی کسے تینہ دا ذکر فرمایا کسے موقع تے پھر دوسرے تینہ دا ذکر فرمایا. نبی پاک علیہ السلام فرمان دے نے قیامت دا دن ہوئے گا تین قسم دے بندے ایسے نے جنہاں نو رب العالمین رحمت دی نظر نال نہیں ویکھن گے. سونے ہو کیڑے بد نصیب نے. نبی پاک علیہ السلام فرماندے نے نمبر ایک جیڑا بندہ تکبر نال فخر نال غرور نال اپنی چادر تہبند یا اپنے شلوار گٹیاں تو تھلے رکھ دے تکبر دی وجہ تو آکڑ دی وجہ تو غرور دی وجہ تو میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس بندے والا اللہ رحمت دی نظر نال ویکھن گے ہی نہیں. نمبر ایک. نمبر دو نبی پاک علیہ السلام میں اسے واسطے عرض کیتا ہے اگر ساڑھے اندر اے بیماریاں موجود نہیں تے الحمدللہ اللہ دا شکریہ ادا کرنا تے جے خدا نہ خواستہ کتے کو کمی تے کوئی وعدہ کاٹا ہے وے تے آج ایتھو اٹھن تو پہلا اپنے رب کو لو استغفار کر کے رب نال وعدہ کر کے تے احکم الحاکمین کو لو معافی مانگ کے اٹھئے کہ عرشہ والے ربا جڑی گزر گئی سو گزر گئی جڑی لنگ گئی سو لنگ گئی. آج دے بعد میں سچے دل نہ تیرنا وعدہ کرنا وا کہ میں تیرے پاک پیغمبر دے احکامات دی مخالفت نہیں کرانگا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے نمبر ایک جدی چادر شلوار تکبر دی وجہ تو فخر تے غرور دی وجہ تو گٹیاں تو ہمیشہ تھلے رہن دیئے. نمبر دو نبی پاک علیہ السلام نے فرمایا بڑھا ہو گیا ظالم عمر وڈیری ہو گئی ہے تے اجے بھی زنا تو باز نہیں ہوندہ بڑھا ہو گیا تے اجے بھی بدماشیاں کردہ پھر دا وڈیرا ہو گیا تے اجے بھی کھے کھاندہ پھر دا اور ظالم وڈیرا ہو گیا اجے بھی لوکاں دیاں عزتاں لٹ دا پھر دا تے منہ کا
नाला करदा फिरदा। आप फरमांदे ने बुढ़ा जानी कयामत दे दिन अल्लाह एदे वाल भी रहमत दी नजर नाल नहीं तकणगे। ते नंबर 3 नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा किसे ते एहसान करदा है माशरे च रहिंदे आ किन्नू किसे दी लोड़ नहीं पैंदी। सियाणे आंदे ने आ किसे वेले गलियां दे कखां नाल भी बंदे नू कम पै जांदा है। किथे किसे नू वो बड़ा वड्डा सरमायादार होवे ओनू भी माड़ियां दी भी लोड़ हुंदी है, माड़ा गरीब है ते ओनू बड़े लोगां दी जरूरत हुंदी है। हर एक दूसरे नाल जुड़िया होया। गरीबां नू अमीरां दी लोड़ पैंदी है, अमीरां नू गरीबां दी लोड़ पैंदी है। ते नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा किसे दे सिर कोई एहसान करदा है ते एहसान करके ते फिर एहसान जतलांदा रहिंदा और मैं ते अल्लाह फलाने वेले आ नेकी कीती, मैं फलाने टाइम तेरे ते ए एहसान कीता, तू फसया से मैं तेरे ते इन्ना पैसा खर्च कर दिता, नाले एहसान कर लिया ते नाले एहसान जतलांदा है पिया। और इत्थे ते सदकातुल फितर दे के लोकी जतलांदे रहिंदे ने। सदका फितर दे के साल बाद ईद उल फितर तो दिन एक अद्धा पहला किसी नू को 200-400-500 रुपया फितराना दे दिता ते सारा साल ओदी जान खांदा रहिंदा। और तू साडे अगे बोलना तेरी हिम्मत ते तेरी जुर्रत और साडियां रोटियां खा के साडे टुकड़ियां ते पल के ते साडे अगे बोलना जालिमा एहसान कीता। एहसान भी कादा कीता अपना फर्ज अदा कीता ते फिर एहसान जतलांदा पिया। एदी मिसाल की है अल्लाह दे कुरान ने बयान फरमाई है। अल्लाह जुल जलाल फरमांदे ने ए मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा दियो या अय्युहल्लज़ीना आमनू ला तुबतिलू सदकातिकुम बिलमन्नि वल अज़ा कल्लज़ी युनफ़िक़ु मालहू रियाअन नास वला युमिनु बिल्लाहि वल यौमिल आखिर फमसलुहु कमसल सफ़वान अलैहि तुराबुन फअसाबहु वाबिलुन फतरकहु सल्दा ला यक़दिरून अला शैइन मिम्मा कसबू वल्लाहु ला यहदिल कौमल काफिरीन। नसीब किसे दे सिर एहसान करदा ते फिर एहसान नू जतलांदा है। अल्लाह दे कुरान ने एक मिसाल बयान फरमाई है। फरमाया एक ते एक दूसरे मकाम ते रब्बुल आलमीन ने मिसाल बयान फरमाई। एक जिमीदार जमीन नू हल वांदा, जमीन नू नरम करदा, ओदे विच बीज पांदा, कनक बीजदा या कोई और बीजदा, ओ जमीन अंगूरी बनांदी है, फसल तैयार हो जाती है। एक बंदा एहसान करदा ते एहसान करके जतलांदा है। ओदी कैफियत हालत इंज दी है कि जिवें एक पत्थर पिया होए ना, पत्थर बिल्कुल साफ, ओदे विच कोई रखना भी ना होए, कोई तरेड़ भी ना होए, बिल्कुल साफ शफाफ पत्थर पिया होवे। हालात दी गर्द जेड़ी है हवावां चलदियां ने, ओदे उत्ते छोटी छोटी मिट्टी या रेत दी तह जम जाती है ते ओदे ते कोई हल्का फुल्का किसे वेले कोई घाह दा दाना उग पैंदा है। तेज बारिश होंदी है ते ए पत्थर साफ हो जांदा ते ए सारी माड़ी मोटी जेड़ी को फसल उगी नजर आउंदी है तबाह हो जाती है। फरमाया जेड़ा बंदा एहसान करदा ते एहसान करके जतलांदा आप फरमांदे ने इंजी दुनिया दे अंदर ते को माड़ा मोटा इनू फायदा हो सकदा, अल्लाह दे दरबार विचों राई दे दाने बराबर भी इनू फायदा नहीं होएगा।
نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ ذل جلال دے دربار وچوں اے ظالم خائب و خاسر رہ گا، اوتھے تے گھاٹا ہی گھاٹا ہے۔ نبی پاک علیہ السلام نے اس واسطے فرمایا جیڑا تیسرا بندہ احسان کردا تے پھر احسان جتلاندا، تین سزاواں نے انہاں تیناں واسطے، تین سزاواں۔ نمبر ایک، اللہ اے دے نال گل ہی نہیں کرنگے۔ بندہ کسے نال ناراض ہوئے نا تے او ملن واسطے آئے تے سامنے آوندا بندہ ادھر نو منہ پھیر لیندا، ادھر آوندا بندہ ادھر نو منہ پھیر لیندا، ادھروں آیا انہیں ادھر نو رخ پھیر لیا۔ اول تے او دے ول ویندا ہی نہیں، تے جے ویندا تے اونوں چڑکاں ماردا، جے ویندا تے اونوں ڈانٹدا، جے ویندا تے او دے تے سختی کردا۔ انہاں بدبختاں وال اللہ رحمت دی نظر نال ویکھن گے ہی نہیں، جے ویکھن گے تے غصے نال ویکھن گے تے انہاں نوں ڈانٹ ڈپٹ کرن گے۔ اے قربان جاواں پیغمبر علیہ السلام نے کیسے کیسے اپنے پیارے الفاظ، اپنے پیاری زبان نبوت چوں نکال کے امت نو گناہاں تو بچن دا تے نیکیاں کرن دا آرڈر فرمایا اے تین بدبخت بد نصیب نے۔ تے نمبر دو، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام آپ دا فرمانے گرامی ایک اور تین بد نصیب نے۔ پیارے پیغمبر علیہ السلام معروف روایت نبی پاک علیہ السلام مسجد دے اندر تشریف لے آئے، اینج صحابہ دا جم گھٹا، سبحان اللہ، یار کیسا پیارا منظر ہوئے گا، کیسیاں پیاریاں بہاراں ہون گیاں۔ آج اسی تے اپنے پیاریاں نو وینے آں تے اکھاں چو آنسو بہانے آں۔ کوئی چینیاں والی مسجد وچ جمعہ پڑھن جاندا، آندا جی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ انہاں دیاں بہاراں کچھ وکھریاں سن، جنہاں لوگاں نے سید داؤد غزنوی رحمت اللہ علیہ پیچھے جمعے پڑھے، انہاں آکھیا لو جناب حضرت شاہ صاحب حضرت غزنوی رحمت اللہ علیہ انہاں دیاں دور دیاں بہاراں کچھ وکھریاں سن، اور جنہاں لوگاں نے حضرت مدن پوری رحمت اللہ علیہ پیچھے جمعے پڑھے، وہ آندے نے جی بہاراں کچھ وکھریاں سن، جنہاں لوگاں نے کاموں کی دی مرکزی مسجد دے اندر حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ انہاں دے جمعے سنے، انہاں دے بیان تے خطاب سنے، وہ آندے نے جی ادوں تے رون کہیں کو وکھریاں سن، بہاراں کچھ علیحدہ سن۔ پھر لوکاں نے حضرت یزدانی رحمت اللہ علیہ آپ دیاں وازاں سنیاں، آپ دیاں للکاراں سنیاں، آپ دے خطاب سنے، آپ دے بیانات سنے، آندے نے جی حداں ہی مکا دیتیاں، اللہ دے قرآن دیاں چڑیاں ہی لگا دیتیاں۔ یعنی سانو انج محسوس ہوندا ساڈے پیارے خطیب دنیا تو چلے گئے اور رونقاں بھی نال لے گئے اور بہاراں بھی نال لے گئے۔ کاموں کی والے ہو اس منظر دی کیویں منظر کشی کراں، اس منظر دی کیویں میں اپنے الفاظ نہ تانوں دساں کہ جس منظر دے اندر منبر تے مصطفیٰ ہوں گے، سبحان اللہ، منبر تے خود مصطفیٰ، اور منبر تے منبر والا محبوب خدا آپ ہوئے گا، منبر تے مصطفیٰ ہوں گے، سامنے صدیق ہوں گے، منبر تے مصطفیٰ نے سامنے پیارے عمر نے، منبر تے مصطفیٰ نے سامنے عثمان و حیدر نے، منبر تے مصطفیٰ نے سامنے طلحہ زبیر نے، منبر تے محبوب خدا نے سامنے صحابہ دی جماعت، اور صاحب دل نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا، کیڑے ویلے یاد آئے، آندا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے، دعا کرو
اللہ اسی بڑے گناہگار تے خطاکار ہاں سونیا کدی خواب اندر ہی اپنے محبوب دا دیدار نصیب فرما دے خواب اندر ہی اپنے محبوب دی زیارت نصیب فرما دے بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا ایک سمت عمر ایک سمت علی او کی ہو گیا نو ایک سمت عمر ایک سمت علی صدیق ادھر عثمان ادھر صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں ان جگمگ جگمگ تو انہوں پتہ ہے کہ رمضان المبارک دے خطبات جمعہ نے 10 منٹ پہلا آ کے تھوڑی ہمت کریا کرو انہوں سیٹ سوٹ کر لیا کرو لوگ کتھوں کتھوں بیچارے دور دراز دا سفر کر کے تشریف لے آندے نے اور تسی سستی دا مظاہرہ نہ کریا کرو انہاں آن والے ساڈے تے ہے ہی نے رب دے پرونے کتھوں کتھوں چل کے آندے نے مینوں سیالکوٹ تو نارووال تو لاہور تو گجرانوالے تو مینوں احباب نظر آندے نے اللہ انہاں سارے دیاں محنتاں محبتاں تشریف آوریاں اپنے دربار اندر قبول فرما ایک سمت عمر ایک سمت علی صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ابو بکر و عمر عثمان و علی ابو بکر و عمر عثمان و علی اور سارے صحابہ دوزنوں جب بیٹھے ہوں گے مجلس میں جب بیٹھے ہوں گے کاموں کی والے ہو جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد دے بیٹھ جو بیٹا بیٹھ جو تشریف رکھو او کاکا پتر بیٹھ جا اینو کو پتہ ہے وے کر پتر تینوں پتہ ہے تے کر اینو ٹھیک ہاں جنوں پتہ ہے اونوں ہی کر اینو ٹھیک تیرا میں نہیں پائی بندے اور تانوں کرنٹ نہیں لگنا چاہیے مولوی دی خیر ہاں جی توجہ فرمانا مشینری ہے کسی وقت ہو جاندہ ہے وعدہ کاٹا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جیڑا خراب ہو گئی لا دو مائک بدل لو مائک بدل لو میرا تیرا ہی لگا ہو گیا بولو یہ کہا تھا انہاں دے باہر دے یہ نہ لاؤ
مائک بدلو بھائی، باہر جڑے لوگ بیٹھے نے انہاں واسطے مائک بدلو۔ ہاں جی توجہ فرمانا، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام علیہ السلام تشریف لے آئے مسجد دے اندر، اور معروف روایت نبی پاک علیہ السلام ممبر تے تشریف فرمانے، آپ نے پہلی سیڑھی تے قدم مبارک رکھیا، اپنی زبان نبوت و آمین دے الفاظ ارشاد فرمائے، آقا نے دوسری سیڑھی تے قدم مبارک رکھیا، آمین آکھیا، آپ نے تیسری سیڑھی تے قدم رکھیا، زبان نبوت و آمین فرمایا۔ ایتھے ایک مسئلہ اور نوٹ کرنے والا، توجہ میرے بار رکھو، ایک مسئلہ اور نوٹ کرنے والا ہے کہ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دی عادت مبارکہ سے ممبر دی تیسری سیڑھی تے پیغمبر علیہ السلام کھڑے ہو کے خطبہ ارشاد فرماندے سن۔ جدو جناب صدیق اکبر دا دور خلافت آیا، نبی پاک علیہ السلام دنیا تو رخصت فرما گیا، ابو بکر دوسری سیڑھی تے تشریف لے آئے، فرمان لگے جتھے نبی کھڑے ہوندے رہنے، ابو بکر تیری کی ہمت ہے تو نبی دی جگہ تے کھڑا ہوئے۔ اور جدو جناب صدیق دنیا تو رخصت فرما گیا، جناب عمر دا دور خلافت آیا، آپ سب تو نیچے والے تیسری سیڑھی تے کھڑے ہو گیا، تے فرماندے نے عمر تیری کی ہمت ہے، جتھے ابو بکر کھڑا ہوندا رہا تو ابو بکر والی جگہ تے کھڑا ہوئے۔ یعنی اینا ایک دوسرے دا احترام تے محبت تے پیار ایتھے تے ساڈے ورگا کوئی ہوئے وہ آکھے اچھا میں کسے نالوں گھٹ او میرے نال بہتا بڑا خطیب ہے، او میرے نال بہتا بڑا مولوی ہے، او میرے نال بہتا بڑا شیخ الحدیث ہے، او میرے نال کیڑا بڑا بہتا علم پڑھیا، کیڑیاں ایتاں روایتاں نے جیڑیاں اونوں آوندیاں تے مینوں نہیں آوندیاں۔ اور دعا کریا کرو اللہ اخلاص دی دولت نال مالا مال فرما۔ پیارے پیغمبر علیہ السلام پہلی دوجی تیجی سیڑھی تے قدم مبارک آمین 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 فارغ ہوئے سے عرض کر دینے سونے ہو اگے تے کدی ایسا نہیں ہویا، ہمیشہ تسی تشریف لے آندے ہو، کدی زبان تو انج دے الفاظ نے استعمال فرمائے۔ ہن نبی پاک دا فرمانے گرامی ذرا پلے بن کے لے جاؤ، آپ فرمان دینے صحابیوں میں جدو ممبر تے آ رہا سانا میرے کو جبریل آئے سن، کون آئے سن؟ میرے کو جبریل آئے سن، تے آ کے کہہ رہے سن سونیو او بندہ جنوں اللہ رمضان المبارک دا مہینہ نصیب فرما دے، سبحان بھاگاں والے ہو، نصیباں والے ہو، قسمتاں والے ہو، اللہ نے رمضان المبارک زندگی اندر ایک دفعہ پھر سانو نصیب فرمایا۔ دعا کریا کر اللہ مبارک مہینے دیاں رحمتاں سمیٹن دی توفیق عطا فرما دے، پتہ نہیں زندگی اندر دوبارہ اے رونقاں بہاراں ویکھنیاں نصیب ہونیاں نے کہ نہیں۔ ذرا پچھلے سال تے نظر مارو نا کنے ایسے پیارے سن جیڑے ہے سن تے آج کوئی نہیں، کسے دا باپ ہے تے بیٹا کوئی نہیں، کوئی بیٹا ہے تے باپ کوئی نہیں، پہنا نے تے دنیا تے ویر کوئی نہیں، ویر تے دنیا تے پہن کوئی نہیں، کنے پیارے جدائیاں دے گیا نے، قسمت تے زندگی نال دوبارہ بہاراں نصیب ہوندیاں نے۔ آپ فرمان دے نے جس بندے نو اللہ ذوالجلال نے رمضان المبارک دا مہینہ نصیب فرمایا تے ظالم نے ستے آئی لنگا چھڑیا، اس بدبخت نے غفلت دے اندر ہی گزار دیتا، اور مومن تے ہے ہی بڑا خوش نصیب ہے کہ رمضان المبارک دیاں رونقاں تو فائدہ اٹھاندا ہے۔ اور مولانا فرماندے نے جاگ دلا رمضان مبارک، جاگ دلا رمضان مبارک، پھر سر تیرے تے آیا تو کی
کس دی خدمت کارن ہے سامان بنایا مومن لئی رمضان مبارک شان خوشی دا چڑھیا بے سمجھا بے دینا دے کر آر سے آپا وڑیا روزہ ہے کی شاوے تن دا روزہ من دا روزہ تن دا روزہ من دا اے نہیں مانا روزہ رکھ لیا ریا سارا دن بھوکا تے چگلیاں بھی کردا ریا سارا دن پیاسا غیبتاں بھی کردا ریا سارا دن بھوکا پیاسا گالیاں بھی کڈدا ریا بکواس بھی کردا ریا جے دکان تے بیٹھا تے گھٹ بھی تولدا ریا حق لوکاں دے پھر بھی کھائی جاندا لوکاں تے ظلم تے زیادتی کرن تو اجے بھی باز نہیں آیا کوئی فائدہ نہیں اس روزے دا اور مومنہ روزہ کیے تن دا روزہ من دا روزہ تے روزہ دلوں بجانو اکھ دا روزہ کن دا روزہ اے اصل روزہ اکھ دا روزہ کن دا روزہ تے روزہ رکھ زبانو اے مومن تو رکھ لے روزہ تے جو تینوں پہنچایا سال پچھوں رمضان پیارا پھر نال نصیبہ آیا رمضان مبارک دا مہینہ پا لیندا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اتنی اہمیت والا مہینہ اور ان کی اہمیت کی اندازہ کرو رب العالمین نے ملائکہ دی ڈیوٹی لگائی ہے یہ نماز پڑھتے نے ثواب تساں لکھنا ہے حج کرتے نے ثواب تساں لکھنا ہے صدقہ خیرات زکات ادا کرتے نے ثواب تساں لکھنا ہے یا اللہ رمضان چڑھ پیا ہن کی کریے فرمایا نمازاں لکھو صدقہ لکھو خیراتاں زکاتاں لکھو تو یا اللہ نے روزہ بھی رکھے ہے فرمایا اے رہن دیو میں آپ ہی نبڑنا الصوم لی ثواب تے تسی تاں لکھو تو انو پتا ہوئے بھوک کینوں آندے نے فرشتیاں نو پیٹ نہیں لگا روٹی نہیں کھاندے پانی نہیں پیندے تو انو کی پتا بھوک کینوں آندے نے 17 گھنٹیاں دا روزہ ہوئے تے دوپہر لے گرم گرم سموسے سامنے بے ہون تے اپنے آپ تے بندہ کنٹرول کر کے انہوں ہاتھ بھی نہ لائے تے منہ تک بھی نہ لے جائے فرمایا تو انہوں نہیں پتا اے منو ہی پتا ہے کیوں میں بنایا الصوم لی وانا اجزی بہی روزہ میرے لئے تے ایدہ اجر بھی میں آپ ہی عطا کر چھڑا گا روزہ میرے واسطے وے ایدہ اجر بھی میں آپ ہی عطا کروں گا تے نبی پاک علیہ السلام فرمان دے نے جبریل نے منو آ کے دسیا سونیوں جس بندے نے رمضان دا مہینہ پا لیا تے پھر او دے اندر اونے اللہ نو نہیں منایا اپنے گناہ نہیں بخشوائے اپنیاں غلطیاں معاف نہیں کروائیاں اس بندے تے اللہ دی لعنت
جا بے نصیبہ آج تین بد نصیب سونے اس بندے تے اللہ دی لعنت تے میں جبریل دی بھی لعنت تے آقا فرماندے نے میں آمین کیا ہاں پھر او دے تے میری بھی لعنت ہن تسی اندازہ کرو ہاں جدے تے اللہ لعنت پاک اور لعنت اسی سمجھنا بڑا معمولی جا لفظ ہے لیکن ہے کتنا بھاری ہے لعنت دا معنی ہے اللہ دی رحمت تو دور تے جیڑا ظالم رب دی رحمت تو ہی دور ہو گیا او دے پلے کی رہ گیا فرمایا اس بندے تے اللہ دی بھی لعنت فرشتیاں دی بھی لعنت تے میں آکھیا آمین او دے تے میری بھی لعنت پہلا بد نصیب تے نمبر 2 نبی پاک علیہ السلام فرماندے نے میں جدو دوسری سیڑھی تے قدم رکھیا نا تے جبریل مینوں کہن لگے سونےو جس بد نصیب بندے دے سامنے تہاڈا نام پاک لیا جائے تے تہاڈے تے درود نہ پڑھے سبحان اللہ کنا کو زور لگدا درود پاک پڑھن تے میں اسے واسطے ہر واز اندر ہر گفتگو اندر ہر تقریر اندر ہر خطبہ جمعہ دے اندر گزارش کریا کرنا درود پاک پڑھیا کرو صلی اللہ بلکہ میں آج ایک روایت پڑھ رہا سا نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ بطور خاص کوئی کتاب لکھ دے تے کتاب لکھ دیا نبی پاک دا نام آندا ہے تے نال لکھدا ہے صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے جب تک او کتاب قائم رہ گے لوکی پڑھ دے رہیں گے اللہ ذوالجلال اے دے تے اپنیاں رحمتاں دا می پاندے رہیں گے جیڑا بندہ نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھ دا اے سونےو اپنا اوڑنا بچھونا درود پاک نو بنا لو کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے دن جنہ بہتا دنیا تے درود پڑھن والا ہوئے گا اونا بہتا میرے لاگے ہوئے گا قیامت نو جے نبی پاک دا قرب چاندے ہو قیامت نو جے نبی پاک دے لاگے ہونا چاندے ہو تے میری سرکار تے بہتا درود پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرما تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا اسی اسے واسطے آنے ہیں او جو نام نبی دا سن کر او جو نام نبی دا سن کر یزدانی شہید اللہ تیری قبر نو منور فرمائے اور مولانا عبدالستار رحمت اللہ علیہ نے اپنی محبت و عقیدت دا اظہار فرمایا او جو نام نبی دا سن کر نہیں درود پچان دے ملک نورانی حق انان دے تے اے دعا فرمان دے او درود نہ پڑھن والے رب نہ بخشے جنت تینو ایسے حدیث پاک دا ترجمہ ہے رب نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے نام نبی دا سن کر مومن آجڑے آئے ہو بیٹھے ہو اللہ سانو صحیح مومن بنا نام نبی دا سن کر مومن جو درود پچامن
سن درود نورانی ملکا سبحان اللہ سن درود نورانی ملکا او بہت خوشی وچ آمن تے آندے کی نے او درود پڑھن والے اللہ بخشے جنت تین آمین تے کہہ دو اللہ بخشے جنت تین تے نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی گل بڑی اہمیت والی سی کیوں نبی دی ذات درود پاک پڑھنا نبی پاک دی ذات پاک تے درود و سلام پڑھنا اور میں قربان تھا کتنی اہمیت والی شے ہے ذرا نوٹ کرے آجے ایک دن حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ اندنے میں نبی پاک علیہ السلام دے نال سے ان شہروں باہر نکلے تے ایک کھجوراں دا باغ سی اسی اوتھے پہنچے مدینہ چفیرا کھجوراں دے باغات سن ہن بھی کچھ نہ کچھ ہے نے لیکن ادو تے بہت زیادہ سن آندے نے ایک کھجوراں دے باغ کول اسی پہنچے تے نبی پاک علیہ السلام باغ وچ داخل ہوئے تے اچانک سجدے پہ گئے اچانک سجدے پہ گئے میں انتظار کرن لگ پیا جیوں پہ سجدے پہ ساڑھے سجدے تے 3 واری سبحان ربی العالی تو اگر ٹپ دے ہی نہیں نا اور او بھی ماشاءاللہ ایک واری سجدے جاندیاں ایک واری اٹھ دیاں تے اوکھیاں سوکھیاں ایک واری سجدے سبحان ربی العالی تے جیڑے ہے ہی معصوم عن الخطا نے حضرت عبد الرحمن فرماندے نے نبی پاک جیوں سجدے پہ میں خود پریشان ہو گیا اللہ خیر کرے کتے حضور دی روح مبارک تے نہیں پرواز کر گئے اتنا لمبا سا میں مجبور ہو کے نا بالآخر تے چلا ہی گیا لاگے ہائے ہائے میں قریب ہو کے نا حضور نو ویکھیا تے تھوڑی دیر بعد میرے محبوب نے سر مبارک اٹھا عبد الرحمن خیر ہی پریشان لگنا ہے حضور ایٹا لمبا سجدہ میں تے پریشان ہو گیا سا خدا نہ خواستہ کتے آپ دی روح مبارک تے پرواز نہیں کر گئی نبی پاک علیہ السلام فرماندے نے عبد الرحمن اصل گل اے سی میرے کول جبریل آئے سن سبحان اللہ میرے کول جبریل آئے سن تے جبریل نے آکے مینو ایک خوشخبری سنائی جبریل نے آکے مینو ایک مبارک بات سنائی کیڑی آپ فرماندے نے جبریل نے آکے مینو دسیا سونیوں تہاڈی امت وچوں گل امت دیے خوش نبی ہون دین یار اس نبی نال کدی پیار پا کے تے ویکھیے ہائے گل امت دی ہو رہی ہے خوش مصطفیٰ ہو رہے نے میرے کول جبریل آئے سن تے جبریل نے مینوں آ کے دسیا سونیوں جیڑا تہاڈی امت دا بندہ تہاڈے تے 10 دفعہ درود پڑھے گا اللہ او دے تے 10 رحمتاں نازل فرمان گے 10 رحمتاں نازل فرما دیں گے 10 نیکیاں عطا فرما دیں گے 10 درجے بلند کر دیں گے تے 10 گناہ معاف فرما دیں گے تے مینوں اتنی خوشی ہوئی ہے فائدہ کدھر فائدہ کدھر فائدہ ساڈا تہاڈا ہے تے خوش مصطفیٰ ہو رہے نے میں اتنا خوش ہویا میں اتنا لمبا سجدہ اپنے رب دا شکریہ ادا کردا سکیا میں قربان جاواں فائدہ کنا بے نصیب کوئی گھاٹے دا سودا کرے
بڑا بدبخت کون ہو سکتا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی ایک دن حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آ کے عرض کر دینے سونےو میں تواڈے تے درود شریف پڑھنا وا تے کنا کو پڑھیا کر حضور جنی میں عبادت کرنا او دے چو تیسرا حصہ میں اگر تواڈے تے درود پڑھا تے اے صحیح رہے گا مناسب ہے؟ آپ فرماندے نے ٹھیک ہے جے ود کریں تے تیرے واسطے بہتر ہے۔ اچھا سونے ہو جنہ ٹائم میں عبادت کرنا ادھا ٹائم میں صرف تواڈے تے درود پاک ہی پڑھدا رہاں نبی جی اے ٹھیک رہے گا؟ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ہے ٹھیک ہے ان زتا فہو خیر لک تے جے زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے۔ اے اللہ دے پیارے نبی جی میں جنہ ٹائم عبادت کرنا وا تین حصے تواڈے تے درود پڑھا تے ایک حصہ باقی عبادت کرا پھر ٹھیک ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ہے تے ٹھیک ہے ان زتا فہو خیر لک جے اس تو بھی ود کریں تے تیرے واسطے بہتر ہے۔ اے اللہ دے پیارے نبی جی میں جنہ ٹائم عبادت کرنا وا میں سارا ٹائم تواڈے تے درود ہی پڑھدا رہاں تے پھر ٹھیک رہے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جے انج کریں او یا پریشانیاں تو بچن دا نسخہ بھی پلے بن کے لے جاؤ جے انج کریں یعنی سارا ٹائم زیادہ تو زیادہ میرے تے درود پاک ہی پڑھدا رہ تے پھر اللہ تینوں غماں تو دکھاں تو مصیبتاں تو پریشانیاں تو نجات عطا فرما دیں گے۔ ایک بندہ دعا کرے یا اللہ پریشانیاں تو بچا لے مصیبتاں تو بچا لے دکھاں تو بچا لے اللہ دنیا دیاں آزمائشاں تو بچا لے یہ دعا بندہ کردا کرنی بھی چاہیے۔ ایک بندہ صرف درود ہی پڑھدا رہندا آپ فرماندے نے درود دی برکت نال اللہ سارے غم بھی ختم فرما دیں گے تے گناہ بھی معاف فرما دیں گے۔ میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے کول جبریل آئے آ کے عرض کردے نے سونےو جیڑا تہاڈا نام پاک سن کے تہاڈے تے درود نہیں پڑھدا اس بندے تے اللہ دی لعنت فرشتیاں دی بھی لعنت میں جبریل دی بھی لعنت تے آپ فرماندے نے میں آمین آکھیا جبریل او دے تے میں محمد دی بھی لعنت یعنی آ تین قسم دے بد نصیب بندے رمضان دا مہینہ پا لیا تے روزہ رکھ کے اپنے گناہ نہیں بخشوائے رب دے سرے کا دا احسان ہے روزہ نہیں رکھیا تے اپنے گناہ معاف نہیں کروائے روزہ نہیں رکھیا تے غلطیاں معاف نہیں کروائیاں راتاں تے دن غفلت دے اندر گزار کے بجائے اس دے کہ پچھلے معاف کراندا ظالم نے اگوں بھی رب نو ناراض کر لیا اے دیتے بھی اللہ دی لعنت ہائے اللہ میری توبہ جڑا نبی پاک علیہ السلام دا نام پاک سن کے آپ تے درود پاک نہیں پڑھدا فرمایا اے بھی بد نصیب ہے اے دیتے بھی اللہ تے فرشتیاں دی لعنت تے میں اللہ دے نبی دی بھی اے دیتے لعنت تے نمبر 3 نبی پاک علیہ السلام فرماندے نے میں جدو تیسری سیڑھی تے قدم رکھیا جبریل آ کے مینوں کہن لگے سونےو جس بندے نے اپنی زندگی اندر اپنے بڈھے ماں باپ نو پالیا تے پھر انہاں دی خدمت کر کے رب نو راضی نہیں کیتا اس بندے تے بھی اللہ دی لعنت ہے
اور نوجوانوں خصوصاً میری قوم دیو نوجوانوں میری قوم دیو شہبازوں یار جوانیاں صدا تے نہیں جینا رہنیاں اج نہیں تے کل جوانیاں ٹال جانیاں نے جڑے اج بزرگ بڈھے نے اے صدا تو بڈھے تے نہیں سڑنا جوانیاں ٹال جانیاں دے تے آج اللہ نے موقع عطا فرمایا اپنے بڈھے ماپیاں دی قدر کر لو انہاں دی خدمت کر لو انہاں دا حیا کریا کرو اور میں تے کہا کرنا وا او بڑا ہی خوش نصیب انسان ہے کہ جدے ویڑے اندر او دے بڈھے ماں باپ بیٹھے نے کدی امی دے پیر دباندا ہے کدی ابو دیاں لتاں دباندا ہے کدی امی ابو دیاں جتیاں جوڑے سیدھے کردا ہے اللہ دی قسم ہے بڑا ہی خوش نصیب جے نہیں تے جاؤ پوچھو جا کے اس نوجوان نو جس نوجوان دے سر تو اللہ نے امی دا سایہ اٹھا لیا پوچھو جا کے انہاں معصوم بچیاں نو جنہ تو اللہ نے باپ دا رحمت والا سایہ اٹھا لیا جاؤ جا کے پوچھو کدی انہاں یتیماں نو جڑے ابو کہن نو ترس گئے نے جا کے پوچھو انہاں معصوم بچیاں نو جڑے ابو کہن تو ترس گئے نے جنہ نو آج نظر نہیں آندا کنو ابو جی کہہ کے بلائیے تے میرا ابو مینوں سینے نہ لا کے پیار کرے انہوں نظر نہیں آندا کنو امی جی کہہ کے او دے گل وچ باواں پاواں کنو امی جی کہہ کے او دے گل وچ باواں پا کے اپنی محبت دا اظہار کراں تے ماں میری پیشانی تے بوسے دے وے میری امی میرے ہتھاں نو بوسے دے وے میرے ابو مینوں سینے لگا کے حوصلہ دے زندگی دکھاں سکھاں دا نام ہے کدی زندگی اندر کو دکھ آ جائے تے باپ پتر نو سینے لا کے اندر پترا حوصلہ نہ ہاری ہمت نہ ہاری میں جو تیرے سر تے ہاں لوکو ماپیاں دا سایہ جیڑا بڑی وڈی اللہ دی رحمت جے او تے بڑا ہی بد نصیب ہے جدے تو رب العالمین نے سایہ ہٹا لیا تے محروم کر دیتا آج ویلا بعد وچ پچھتان دا فائدہ کوئی نہیں بعد دے اندر پچھتا کے تے ٹکرا مارن دا فائدہ کوئی نہیں آج موقع اپنے ماپیاں نو راضی کر لے کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا تیرا باپ راضی ہے تے سمجھ لے تیرا رب بھی راضی ہے سبحان اللہ تیرا باپ راضی ہے تے سمجھ لے تیرا رب بھی راضی ہے انہاں ماپیاں نو راضی کر لے کیوں نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ زندگی چ ماں باپ نو پا لیندا نبی پاک نے نہیں جبریل امین نے آکھیا ماں باپ نو پا لیندا تے اپنے بڈھے ماپیاں دی خدمت نہیں کردا خدمت کر کے اپنے رب نو راضی نہیں کردا اے تے اللہ دی لعنت ہے فرشتیاں دی لعنت ہے جبریل دی لعنت ہے تے نبی پاک فرماندے نے میں آمین آکھیا اچھا پھر اے دے تے میرے والوں بھی لعنت ہے یعنی تین بدبخت ایسے تین بد نصیب لوگ کہ جنہ تے اللہ تے او دے رسول دیاں لعنتاں پئیاں نے جنہ ول قیامت دے دن رب العالمین رحمت تے پیار دی نظر نال تکن گے ہی نہیں آئیے میں بھی تے تسی بھی کوشش کریے کہ ان تین قسم دے بد نصیباں تو اللہ سانو سارے انو محفوظ فرمائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین الحمد للہ
والعاقبة للمتقين اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ اپنی رحمت نال ساڈے تمام بیماراں نو شفاء کاملہ نصیب فرما اللہ صدا دے مریض صدا دے دکھی لاچار تیرے بندے تیریاں بندیاں اللہ انہاں نو شفاء عاجلہ نصیب فرما اے میرے اللہ اپنی رحمت نال تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما اللہ ہر بندہ مہنگائی تو پریشان ہے اللہ اپنے بندیاں تے رحم فرما اللہ اپنے خزانہ غیب چوں ساڈی وافر مدد فرما اللہ کسے دا محتاج نہ بنا اے میرے اللہ کسے دے دردہ سوالی نہ بنا اللہ اپنے سامنے دامن پھیلان دی توفیق عطا فرما اللہ اپنے گھر چوں ساڈیاں لوڑاں تھوڑا نو پوریاں فرما یا رب العالمین ساڈے چو جنہاں دے والدین پینا پائی فوت ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں نو منور فرما شہداء اہل حدیث دیاں قبراں تے رحمت دی برخا نازل فرما اللہ حضرت سید عبد الغنی شاہ رحمت اللہ علیہ دی قبر نو منور فرما اللہ یزدانی شہید دی قبر تے رحمت دی برخا نازل فرما یا رب العالمین یا ارحم الراحمین اسی بڑے گناہگار بڑے خطاکار سیاکار مولا اپنی رحمت نال ساڈے عیباں دیاں پردہ پوشیاں فرما اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ رمضان المبارک دے دن بڑی جلدی ساڈے تو رخصت ہو رہے نے اللہ انہاں دن اندر کچھ حاصل کرن دی توفیق عطا فرما اللہ اپنے گناہ نو معاف کروان دی توفیق عطا فرما اے میرے مولا جنہ کدی سارا سال تیرے دروازے تے آ کے نہیں ویکھیا مولا او وی راتاں نو اٹھ کے تیرے کولوں معافیاں منگن والے نے اللہ ساڈے سابقہ گناہ نو معاف فرما اللہ آئندہ گناہاں تو بچن دی توفیق عطا فرما یا رب العالمین جو قرضیاں دے بوجھ تلے دبے نے قرضیاں تو نجات عطا فرما ساڈے والدین دیاں قبراں نو منور فرما اللہ ساڈے والدین دیاں قبراں نو منور فرما جنہ دے والدین زندہ نے قدر کرن دی توفیق عطا فرما لے اے میرے اللہ میرے ملک تے رحم فرما میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا پاکستان دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین